تو صاحب آپ دے سامنے بلا تاخیر بیان واسطے تشریف لے آندے نے خطیب ابن خطیب فضیلت الشیخ حضرت مولانا سلیمان شریف صاحب ہے، نالے اسی دعا بھی کر دے چلے جائیے۔ اللہ تعالی مولانا شریف الہ آبادی صاحب رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر روشن فرمائے۔ انشاءاللہ انہاں دے صاحبزادے ساڈے نال ہم کلام ہونگے، اللہ اس دے رسول دیاں باتاں سنانگے۔ خطیب ابن خطیب حضرت مولانا سلیمان شریف صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اور جنیا آمینہ میں کتنا لال سونا، اور جنیا آمینہ نے کتنا لال سونا، تے پتر جگ وچ انج کسے مائی دا نہیں، اور پیتا شیر حلیمام تے خلم ہویا، مرتبہ جگ وچ انج کسے تائی دا نہیں، اور زندی لوریاں شیماں محبتاں تھی، ڈٹھا پیار انج بین رضائی دا نہیں، مکی ویر اتے میں تمر مکی، مینو پیار ایڈا سکے بھائی دا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا ایک کو تھوڑی جی کٹ کر اللہ رب رحمان واسطے بے شمار انگن درود و ثنا سید الاولین والآخرین امام کائنات ساری کائنات دے سردار پیغمبر میرے تھوڑے پیر مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو بزرگوں بھائیوں، اللہ مالک دا بڑا شکر ہے جس اللہ نے ایک غیر گزرے دور دے اندر سانو اپنے کارجو جمع ہونے دی توفیق دیتی ہے۔
دعا کرو اللہ پاک ساڑھا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور انشاءاللہ اللہ قبول فرمان گے ہمیشہ تو ہی بات چلی آندھی اپنے کر کوئی اونوں ہی بلاندہ ہے جن دے نال پیار ہوئے تسی اللہ دے گھر چو بیٹھے جی اس بات دی علامت تے اللہ نو تواڈے نال پیار خیسی تے اللہ نے بٹھایا ہے اللہ میرا تواڈا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ بڑی خوشی دی بات تھے کہ بچیاں کورس دے اندر پوزیشن حاصل کی تھیا نہیں دعا کرو اللہ انہاں بچیاں دا پڑھنا اور اساتذہ دا پڑھانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما ہے اور اس مرکز میں سے ادارے اللہ قیامت تک لیا آباد فرما دے اور معاونین دی زندگی جان مال اندر اللہ برکتاں دے نزول فرما دے تو انہوں پتہ ہے آج بلبل قرآن کاری قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب نے تھے آونا سی پر رات ہونا دی گڑی تھے حملہ ہو گیا دعا کرو اللہ شاہ محترم دیا قدم قدم حفاظتہ فرمائے مجبوری تھی بنا کر کے نا ایتھے نہیں آ سکے میں نو گنہگار نو اللہ نے موقع دیتا ہے دعا ہے اللہ آج دی حاضری قبول فرما گتے میرے توڑے وقت نجات دا ذریعہ بنا دے انشاءاللہ میں تو فوراں بعد بقیت السلف ساڑی جماعت دا سرمایہ حضرت مولانا بہادر علی صاحب خطاب فرمان گے اللہ شیخ صاحب دی عمر دے اندر اور علم دے اندر برکتاں دے نزول فرمائے دوستوں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دی سیرت ہوتے چاند پہلوہ ہوتے گفتگو کرنا چاہنا اللہ مالک کے دعا کہ اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے پیغمبر تا پہلے بھی بڑے آگے بڑیاں شانات تے مقام لے کے آئے اللہ پاک کریم بڑیاں بلندیاں دیتیاں پر جو شان آمینہ دا لال لے کے آئے ساری کائنات دا سردار لے کے آئے اللہ نے نہ او پہلے آنچو کسے نو دیتا ہے نہ بعد والے آنچو کسے نو دیتا ہے اور قرآن پاک دے اندر اللہ پاک کریم اعلان کر چھوڑے نہیں اللہ پاک فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ امر محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرماتے ہیں امر لاڈلے نبی امر پیارے نبی امر سونے نبی اللہ سونے کی اعلان نے اللہ پاک فرماتے ہیں محبوبہ پہلے پیغمبر آ گئے کوئی تحصیلدار بن کے آ گیا کوئی ضلع دار بن کے آ گیا کوئی پنڈ والے نبی بن کے آ گیا کوئی بستی والے نبی بن کے آ گیا محبوبہ میں رب نے تینوں سارے جہان دا نبی بنا دیتا ہے اور کل جہان والے میں تینوں رحمت بنا دیتا ہے تے الہبادی تڑپیا کہندے کینے اور کئی قومی کئی ملکی پیارے نبی چھوٹے چھوٹے خلق اول سارے نبی اور مشرق کو لے کے مغرب تک حدہ پہنچیاں اس دی جگیر دیاں اور آج ساڑھے گلوں آکے سن سجنا جے گلہ سننی آئی مدنی پیر دیاں اور جندنا دیاں قسمام خدا کھاوے جندیاں گلہ چنوں چیر دیاں اور قرآن اعلان کردہ اے گورنر سنیا جے میرے بیروں تھے میرے بھائیوں اللہ پاک فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ امر محبوب
میں تانوں رحمت بنا دیتا ہے اپنے علی بھی رحمت بیگانے علی بھی رحمت گھر والے علی بھی رحمت باہر والے علی بھی رحمت اللہ اکبر اللہ دشمن آباد تے بھی رحمت آغور کرے آجے میرے ویروں اللہ دے پاک پیغمبر میرے توڑے پیروں مرشد جناب محمد پڑھ دو صلی اللہ اور سارے پڑھو درود رسول اتے اور سارے پڑھو درود رسول اتے اور رب پڑھن دا حکم سنا دیتا انہوں پتا چی کئیاں نے نہیں پڑھنا اور تائیوں بھیجن ماد دے با دیتا آپ پڑھے ملکہ بھی پڑھن چارے جانو پڑھن دا حکم سنا دیتا اور طریقیں والے سارے خوش ہو جاؤ سانو محمد دا نوکر بنا دیتا صلی اللہ علیہ وسلم اور غور کریا جے میرے ویروں ادران متنو دسام اپنے نبی دیاں گلاں تا بڑیاں سننا ہے اللہ دا قرآن جو اعلان کرتا ہے میں اپنے نبی نو رحمت بنا دیتا ہے آج تینو دسام تیرا نبی کی میں رحمت ہے ایک اللہ دے پاک پیغمبر ایک غزوے تے گئے نام غزوہ ذات الرقام اللہ دے پاک پیغمبر دے صحابہ میرے نبی دے نال وفاواں کرن والے صحابہ میرے نبی دا نال ساتھ نبھان والے صحابہ اللہ کو اکبر اللہ اینو ذات الرقام کیوں کیا جانتا ہے میرے نبی اپنے بیلیاں نو لے کے نکلے نام اپنے صحابہ نو لے کے نکلے نام سفر بڑے لمبے نے صحابہ دیاں جتیاں ٹوٹ گئیاں نام پر صحابہ نے شکوے نہیں کیتے نبی نو اے نہیں آگیا چانو کتے لے کے آگیا ہے چانو کتے پسا چھڑے آئی نہیں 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 ایک کون صحابہ وفادار سے غابہ وفاوہ کرنے والے صحابہ دنیا ہوتے جے کو جیاں وفاوہ صحابہ نے کیتیاں نے اللہ دی قسمیں کوئی کو جیاں وفاوہ نہیں کر سکیا جے کو جا پیار صحابہ نے کیتے کوئی کو جا پیار نہیں کر سکیا جے کو جیاں الفتام صحابہ نے میرے نبی نے کیتیاں نے ایک کو جا کوئی الفتہ نہیں کر سکیا پھر کیوں نہ کہندہ جاوام اصحاب نبی دے پیارے نے ہندہ یقین ہے وہ بول دے وے کیوں جی پیارے کہ نہیں اصحاب نبی دے پیارے نے اور جنہ تن من نبی تمہارے نے اصحاب نبی دے پیارے نے ابو بکر عمر دی شان لکو اور کمیں بیانوں کو وے کمیں بیان کرام عثمان علی دی عظمت توم ایک جانو گوے قربان کرام اوے ساری آقا دیاں کیاں دے تارے نے اصحاب محمد پیارے نے میرے نبی دے صحابہ نالے آمینہ دلالے اللہ کو اکبر اللہ اور صحابہ نے نبی نو کدوں چھڑے آم صحابہ نے کدوں بے وفائیاں کی تیاں اللہ کو اکبر اللہ ایدر غور کری ہوئے ویرام میرے نبی واپس آ رہے نے چل دیاں ایک ہو جا مقام تے پہنچے نام جتھے جنگلی ککر بڑے نے بابول دے درخت بڑے نے میرے نبی نے اپنے صحابہ والے وے گیا صحابہ نے میرے پاک محمد والے وے کیا آپ ایک دے پہنے صحابہ تھکے تھکے نظر آ رہے ہیں میرے مصطفیٰ دے یار تھکے تھکے نظر آ رہے ہیں آپ فرماتے ہیں میرے صحابہ اسی پہلے آرام کریں گے سفر بعد تو کریں گے راوی بیان کرتے ہیں جتے جتے صحابہ نو جگہ لبی ہوتے ہوتے جا کے لیٹ گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے نبی بھی ایک درخت دے تلے جا کے لیٹ گئے ایک کافر دوروں میں اندہ پہ آئے ایک کونے غورس بن حارس ایک کہندہ اللہ دا نبی سو چکے آئے میں چپ کر کے جانا وام نبی دی تلوار دینا آئے ماد اللہ نبی نو شہید کر دینا وام اس کملے نو پتا کوئی نہیں جنہوں رب رکھے انہوں کون مار سکتا ہے جندیاں راکیاں رب رکھے انہوں کون مار سکتا ہے جندیاں زندگیاں رب وداوے اندیاں زندگیاں کون کٹا سکتا ہے اور ڈگ پین آسمان تو نہیں مردے اور ڈگ پین آسمان تو نہیں مردے بوٹا جنہ دے رزق دا گرے آگ ہوئے اور ان دریاوی کدی نہیں ڈوب دینے ہاتھ قدرت نے جس دا پڑے آگ ہوئے اور پنجر ایک وجے پاویں 10 وجن اور نہیں مردہ جے ربنا مرے آگ ہوئے زندگیاں دا مالک کونے زندگیاں مدان والا کونے زندگیاں جو برکتاں پان والا کونے اللہ کو اکبر اللہ اور غور کرے آج تریکنی دے باتیوں میرے نبی سو گئے نا میرا پیر سو گیا میرا مقتدہ سو گیا میرا رہنما سو گیا اے ہولے ہولے آیا نا آبی راتیں عقیدے دی گل بھی سمجھا دیا نا ایڈا ہولے ہولے آیا نبی پاک ستے پہنے جب بخاری پڑھ کے بیگ لے انہیں آگے نبی پاک دی تلوار اتار لیتی نا میرے نبی نو نہیں پتا لگا جے میرے نبی نو پتا لگ جاندہ اللہ دی قسمیں میرے پیغمبر نے اتارن کوئی نہیں دینی چی اللہ دے پاک پیغمبر ستے پہنے انہیں تلوار لا لیتی نا میرے نبی نو نہیں پتا لگا نا جس ستے نبی نو نہیں پتا لگا آج تا نبی پاک اپنی قبر جو موجود نے اپنے عقیدے دی صلاح کر لیں اللہ کو اکبر اللہ انہیں تلوار لا لیتی نا میرے نبی آرام فرما رہے انہیں خوج مار کے میرے مصطفیٰ نو اٹھا لیتا نا کہتا کیے میا سے موکا منی یا محمد محمد آج میں تیر کلو بدلے لے لوانگا آج تو میں نو داسنا تینو میری تلوار دے کلو کون بچائے گا آج تینو کون بچائے گا تیری را یاد رکھی جڑا اللہ نے سانو نبی دیتا ہے او بہادر نبی او دلیر نبی او شجاعت والا نبی اللہ کو اکبر اللہ میرے نبی مسکران لگ پہنا آپ فرماتے نے میں نو بچا سکتا ہے تے میرا اللہ بچا سکتا ہے تلواراں کون بچاتا ہے تریکھنی والیوں اللہ بچاندہ ہے اللہ راکھیاں رکھتا ہے اللہ کو اکبر اللہ بندوقاں کو بھی اللہ ہی بچاندہ ہے تلواراں کو اللہ بچاندہ ہے زندگیاں دین والا اللہ مرن والا اللہ پھر کون کہندہ جاوانا اللہ بھاجوں کوئی مارد نہیں اور کوئی ڈبیاں بیڑیاں تارد نہیں اور کوئی بگڑے کم سوار دنیم اور سب نبی ولی لچارنیم ایک دن مر جانا اللہ باجن غیر پکارنیم ایک دن مر جانا اور جے دیوے تے دن دائی اللہ نیم کوئی سارے نو کون دن دا تو انو کون دن دا تے سانو معلومیاں ایک دن ایک بندہ میرے بزرگاں نے ویکھی جائے کہنے لگے کہ تو کی وین ہے کہندا مولوی جی میں وینا جی اسی نہ کمائیے تے تسی کتھوں کھاؤ کہ کیدا بنیا ہے نا سارے نو کون دیندا ہے اور جے دیوے تے دیندا اللہ نی اور چھڑ غیراں دا تو پلا
اور باسے اوندے تے رکھ تسلانی اور تیرا کو جو بیڑا پاری ایک دن مر جانا اللہ باجن غیر پکاری ایک دن مر جانا ایک تا اللہ دنان دیاں طاقتاں دوسرا میرے نبی نے اللہ نے وعدے کیتے نصرتو بالروب محبوبہ میں اپنے تینو روب دے دیتا ہے دور بیٹھا ہوئے گا دشمن تیرے نام دنال کمب دے پہون گے اللہ دے پاک پیغمبر دا روب پہ گیا اللہ دے نام دا روب پہ گیا اللہ کو اکبر اللہ اندے ہتھوں تروار ڈگ پئینا پھر کنے اٹھائینا نبیان دے نبی نے اٹھائینا جہانا دے امام نے اٹھائینا ساری کائنات دے سلطان نے اٹھائینا آپ نے تروار پھلے آپ فرماندن ان توں گن کرنا ان توں دا چھم تینو کون بچائے گا کہندہ میں نو کوئی نہیں بچا سکتا آپ فرماندن پھر تیرنا کی سلوک کرانا کہندہ محمد صلی اللہ علیہ وسلم جتو تک میں تینو جاننا جتو تک میں تیریاں خبران چنیاں نے تو بدلے نہیں لینا ہے بلکہ معاف کر دینا ہے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر فرمان لگے نام اور کلمہ پڑھ لائے مسلمان بن جا کہندہ میں مسلمان کوئی نہیں بننا آپ فرمان نے جا میں محمد نے تینو معاف کر دیتا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ یہ حاجے بھی تنو سمجھ نہیں آئی نام آوی بخاری دنویت اللہ دے پاک پیغمبر دے صحابہ نے ایک بندہ پھلے اندانا مجھے نبی دے میں چلے آکے بند دیتا نام مجھے نبی دے میں چلے آکے ستون دے نال بند دیتا اللہ کو اکبر اللہ میرے نبی نو تلاوان کی تیانا محمد صلی اللہ علیہ وسلم ایک بندہ پڑھ کے لے آندن آکے ویک لگونا میرے نبی آگئے آپ نے ویک ایتا سمامہ بنو چھارم اے یمامہ دا سردار سمامہ بنو چھارم آپ فرمان دینے مہندہ کا یا سمامہ اور سمامہ کنا تیرا کیا رے کہن لگا اندی خیر یا محمد صلی اللہ علیہ وسلم محمد میں چنگا بلا میں نو کی ہو گیا ہے تے نالی تمکیلہ دیتے نام کہندہ کیے وَإِن تَقْتُلْ ذَاتَ مِن نبی پاک نو کہن لگا میں کمیاں دا بال کوئی نہیں میں یمامہ دا سردار سمامہ بنو چھالام اگر میں نو مارو گے وارس بدلہ لے لین گے تے نالی کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم نہ تا میں نو تو ہی چنگا لگنا نہ تیرا مدینہ ہی چنگا لگتا ہے ماذا اللہ میں نو تے تو بھی نفرت تیرے مدینے تو بھی نفرت میں قربان جاوام آمینہ دلال دے حوصلے تو میں صدقے تیواری جاوام میرے نبی دے صحابہ موجود نے جانا دین والے صحابہ موجود نے قربانیاں بیچ کرنے والے صحابہ موجود نے آپ نے نہیں آکھیا نا آسمام بنو چاڑو لمحے ہم پالو نا اندی طبیعت صاف کرو نا انہوں گال کرندہ والد سونا اللہ کو اکبر اللہ آپ چوب کر کے کڑے ہو گئے نا میرے نبی اپنے صحابہ میں لے آگئے نا آپ فرماندنی میرے صحابہ سن لگو نا سمامہ دی کوئی بندہ روٹی نہ بناوے نا سمامہ دی کوئی بندہ دودھ نہ لے کے آئے نا صحابہ کہندنے چونے ہم سمامہ نو پکھا مارم دائرہ دیم آپ فرماندنی نہیں آج سن لو سمامہ دی روٹی آئے گی تے محمد گھروں آئے گی سمامہ دی روٹی آئے گی تے آچا دے ہستہ دی پکی آئے گی سمامہ دی دودھ آئے گا نبی دیاں ڈھاچیاں آئے گا اللہ کو اکبر اللہ حضرت سمامہ بنو چھال بدے ہوئے نے آج مسلمان کوئی نہیں ہویا نا 14 روٹیاں کا جمدہ ہے مکہ دودھا پی جمدہ اللہ کو اکبر اللہ تین دن میرے نبی نے اپنی مسجد دے اندر رکھیا نا مسجد نبی دا محول وکھایا نا
मामा बेनू सार वेखदा पिया है एन करके नमाज दा टाइम हो जांदा है एक काले जा रंग दा बंदा मोटे मोटे होंठां वाला मक्के नबी दे नाल एक चुबारा है ओंदे ते चढ़ जांदा कन्ना चुंगलियां पा लैंदा कहंदा अल्लाहु अकबर अल्लाहु अकबर ये आज़ान कहनी शुरू कर देंदा आज़ान कहंदे मस्जिद नमाज़ियां दे नाल पढ़ी जांदी है कोई साडी भी पढ़ींदी हां दे नमाज टाइम है दुआ करो अल्लाह नमाज़ी बना दे ऐसे उंगल खड़ी करा लो आज किन्ने पांच पढ़ियां ने घट ही बंदे नजर आते दुआ करो अल्लाह सानू नमाज़ी बना दे और जानते हो ना सारियां ही भागता जमीन पे आईयां ने अल्लाह ने नमाज उता बुला के मेरे नबी नू अता फरमा दी थी पता है कि मैं बुलाया अल्लाह वल्लों जिब्रील हुक्म होया अल्लाह वल्लों जिब्रील हुक्म होया ऐसे वक्त जमीन दी तरफ ता जा आखी जाके मेरे महबूब नू तू और मेरियां उल्फतां दा आगे मुल पा जा और नाले छत्तां आसमानां दी सैर कर जा अपनी दस जा साड़ी सुन सुना जा और जल्दी जा जिब्रील ना देर लावी लेके मेरे मोहम्मद नूं आ जा आज जिब्रील ने वेख्या हुजरे अंदर सरकार आराम फरमा रहे ने आंखां खुतियां ने दिल जागदा है और तार दिल दी दूर पहुंचा रहे ने और पैरां वल खड़ो जिब्रील सोने और जल परां दी मार जगा रहे ने अदब नाल जगा के ते अर्ज कीती तुहानू बारी ताला बुला रहे ने और मलक सारे तक देने रात तेरा होरा तालब ने दिलदार दिया विच दरबारे इलाही हो रही इंतजारियां आप सोनी सरकार दिया आसमान से बजा के ना अन करके मेरे नबी दियां अल्लाह नाल गल्लां होईयां ना तीन बंदे अल्लाह नाल गल्लां कर गए ना पहला बंदा हज़रत आदम अलैहिस्सलाम अल्लाह नाल गल्लां कर गए ना दूसरा बंदा हज़रत मूसा कलीमुल्लाह अल्लाह नाल गल्लां कर गए ना तीसरा कौन है शाफी कौसर अल्लाह नाल गल्लां कर गए शाफी माशर अल्लाह नाल गल्लां कर गए जिन्हों अल्लाह ने नबियां दा नबी बना दिता है जहाना दा इमाम बना दिता है जमीन आसमान दा सुल्तान बना दिता है अल्लाह को अकबर अल्लाह गल्लां होईयां ना प्यार दियां बातां होईयां ना अल्लाह को अकबर अल्लाह अल्लाह कहंदे ने सोने आ गया है हुण एक तोहफा भी ले जाना या अल्लाह तेरा तोहफा की है अल्लाह कहंदे ने एक ता सूरह बकरा दियां आखिरी दो आयतां ले जाना दूसरा 50 नमाज़ां ले जाना मैं तेरी उम्मत ते 50 नमाज़ां फर्ज कर दित्तियां ने मेरे नबी चाई चाई लेके आ रहे ने हज़रत मूसा नाल मुलाकातां हो गईयां मूसा कहन लगे हज़रत जी बड़े चाई चाई जा रहे जे अल्लाह दे नबी नूं नमाज़ नाल बड़ाई प्यार अल्लाह को अकबर अल्लाह आप फरमांदे ने मूसा अल्लाह ने 50 नमाज़ां दित्तियां ने हज़रत जी इन्नी जर्रबतु बनी इसराइल मेरा बड़ा तजर्बा जे मैं बनी इसराइल चो बड़ा वेला लंघाया ओ दो नहीं पढ़ते छन तुम्हारी उम्मत 50 किवें पड़ेगी हज़रत जी की करना चाहिए अल्लाह को चले जाओ ना कट करवाओ ना हज़रत मूसा भेज रहे ने मेरे मोहम्मद जा रहे ने नमाज़ां कट हुंदियां जा रही ने हत्ता के 5 रह गईयां ना मूसा करीमुल्लाह कहन लगे ना हज़रत जी एक मेरा और ला लवो ना अल्लाह दे नबी फरमाते ने अस्तग़फिर मिन रब्बी
ساؤن میں اللہ کو شرمان دیا نے آپ فرماندے نے کون میں نہیں جا سکتا نا اللہ کو اکبر اللہ کے اندر سونے پھر ساڑی بھی گھر سوڑ لوں آپ ایک لوگ جان نبی پاک دی حدیث پڑھ کے بیگ لیں آپ فرماندے نے میں نو رب نے آواز مار کے گیانا یا محمد صلی اللہ علیہ وسلم انہو لا یبدل القول لدیم ساڑے گلوں گلہ بدلیاں نہیں کر دیا اسی جڑی گل کر دینے ہم وہ آخیر ہوں دیئے پر توڑے نال محبت سن انہا لگا بھی حادی کھل خمس اور تو آمدہ گیا میں کٹ کردہ گیا نم اے تیری محبت سن اے تیرے پیار سن اے تیری عرفت سن چاڑے تیرے نال محبت سن انہا لگا بھی حادی کھل خمس آپ پانچ لے جاؤں اپنی امتوں جا کے کمیں اے پڑھن کے پانچ میں رب سواب پنجاواں دا دے چھڑاں گا پڑھو گے پانچ سواب پنجاواں دا ٹکر جائے گا کہیں پڑھو گے ٹھرے بیٹھے پر کہیے جی بھی نہیں بول دے دعا کرو اللہ بولن دی توفیق عطا فرمائے اور پڑھے کرو نماز پڑھے کرو نام نمازی بن جاؤ نام سماما بنو سال ویندے پڑھے ان کر کے اذان ہو جاندی مسجد نمازیاں دے نال بھری جاندی صفا بن جاندیاں نے ان کر کے ایک سونے جچرے والا محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی آ جاندے اور سونے تم بڑے بڑے پر نبی تم ود کون سونا محمد کریم تو ود پیارا کون ہو سکتا ہے کہن والا کہندا اور قد کاٹ سونا سے بنتر بناوٹ اور قد کاٹ سونا سے بنتر بناوٹ ختم ہو گئی سونے دے اتے سے جاوٹ کسے مانے آج تک ایو جیا سونا نہیں جنیام اور جمیں اپنی مرضی مطابق گبنیام مصور نے بچ امتحا کر سوچی اور کجیری جنار تصویر کٹی حسینہ جمیلان دام منہ موڑ دیتا محمد بنا کے کلم توڑ دیتا نعرہ تکبیر اللہ اکبر یار لگ رہا ہے بھی ٹائم نہ سونگ جائے تو مولانا بہادر علی صاحب دا بیان ہونا ہے اتنا پیارا یہ سوتے پہلے سمونا جاگ رسول شیخ صاحب لو ماشاءاللہ تھا کہ زیادہ ٹھنڈا سونا نہیں ہے نعرہ تکبیر مسلک حق اہل حدیث عظمت مصطفیٰ شان مصطفیٰ رفت مصطفیٰ بلندی مصطفیٰ اخلاق مصطفیٰ حضرت مولانا قاری محمد سلیمان شریف صاحب اللہ کیوں جی نبی پاک سونے سن کے نہیں آئے چوپ کر کے نام بابو آج جاگ کے تسی اتھے بہ جاؤں اللہ رسول دیم گلہ تسی تیان نہ سوڑ لو کل قیامت میں اللہ توڑیاں گلہ تیان نہ سوڑ لے گا پھر نبی پاک پہ چنگی گل گندی ہو سکتی اور کاک سوادنی مصریاں اندر اسی کھنڈامی چاک ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں تے گلن بھی دیاں مٹھیاں جمامہ بنو چھال تین دن میرے نبی دا مہمان بنیا بیٹھا تین دن ہو گئے نام جاتی جاتن ہویا سرور آبندے کولنے جاتی جاتن ہویا سرور آبندے کولنے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے اتاں تمیگ کتیاں اکھیان بولنے اے شہر مدینہ جتے رحمت ستار دی چوک حبیب والی سینے ٹھار دی آپ کول چلے گئے آپ فرماندے سماما میں محمد دی صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम समामा मदीना समामा की कहंदा और कहंदा समामा जेड़ा शहर मदीना सोना जाना मैंदा छड़ जांदा मेरा सीना नाम तेरे थी मैनू डाडाई की नाए शक्ल भावे तेरी कालजे छाड़ दी चौक अबीब वाली सीने नू ठार दी कहंदा मादल्ला मैनू तुहाडे तो नफरत मादल्ला मैनू तुहाडे मदीने तो नफरत अल्लाह को अकबर अल्लाह मेरे नबी समझ गए समामा खड़े बह गया समामा सीधे लग गया मेरे नबी ने अन करके से हाबा नु आख्या ना ओए जेदे औंदी ते तरस आया सरकारां नु जेदे औंदी ते तरस आया सरकारां नु खोल दिओ इसनू हुक्म दे दिता यारां नु घरां नु जावे मिले दोस्तां यारां नु मारन सरदारा नहीं जे आदत सरदार दी चौक हबीब वाली सीने में ठार दी आप कहते ने समामा नू छड़ दिओ इनू रिहा कर दिओ समामा नू आजाद कर दिओ सियापा ने हजरत समामा बिनु छाड़ नू आजाद कर दिता नाम अल्लाह को अकबर अल्लाह और तरीखनी दे बाचिया इधरों उधरों आने वाले वीराम जरा गौर करी नाम हजरत समामा मस्जिद नबी दे विचों निकले नाम औब की कब्रिस्तान वाली जगह ते चले गए इत्थे पानी सी गुस्ल कीता ते सोचन लग पे कि गोजा बंदा है मैं शक्तियां करदा रहा मोहम्मद नरमियां करदे रहे मैं नबी पाक नूं मादल्ला गालियां करदा रहा मोहम्मद मैनू रोटियां खिलांदे रहे और मैनू एहो जिहा बंदा लिया अगे वखाना जिन्हों जनाब तू गालियां कढे ओ तैनू दुध सोडा पिलाए जिन्हों तू बुरा भला कवे ओ तैनू रोटी खिलावे ना अल्लाह को अकबर अल्लाह ओए नहीं लब सकदा नहीं लब सकदा समामा बिनु साल सोचन लग पिया मैं गरम हुंदा रहा मोहम्मद नरम हुंदे रहे क्योंकि कुरान जो ऐलान करदा है वा इन्नका लअला हुलुकिन अज़ीम आवीरा वेगनम जे हजे तेनू समझ नहीं आई ना आप तेनू समझा देवाना आ मदीना चेहरे अल्लाह मैनू तेनू मदीना मगा देवे ना ए केड़ा मदीना और जदों कंधां दिछन मदीने दियां तैवां सारियां ठर दियां सीने दियां और नाले हसद ते बुगज ते किने दियां वावा डगड़ मजाइयां हुंदियां ने ओ इस पापी दिल दियां तो के वावा गूंब सफाइयां हुंदियां ने और जदों रोज़ा अतहर नजर पवे दिल बेसबरे नू सबर पवे ओए बेनूर अखां नू नजर पवे यकदम रोशनाइयां हुंदियां ने और मेरा जी करदा सावा गुंबद अखियां दे विच फिरदा और जिन्हें सारी दुनिया ठार दिती मेरा भी ठंड पान जी करदा अल्लाह सानू मदीना मखा दे जेडे ठरे बैठे जे ना दुआ करो अल्लाह जाग के बहन दी तौफीक अता फरमाए तुसी माशाअल्लाह ही बैठे जी मैं दम कराने लिए बैठे जे या किते मर्ग ते आए बैठे जे अल्लाह पाक करी अब्दुल लतीफ आबद साहब दी मेहनत कबूल फरमा ले अल्लाह जाग के बहन दी तौफीक अता फरमाए आ मदीना नबी पाक बाजारे बाजारे जा रहे ने मेरे नबी तुरे जा रहे ने एक यहूदी ने नबी पाक नु वेख्या ना अल्लाह दे पाक पैगंबर नु कहन लगा ना मुहम्मद
محمد صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم نام تا بڑے بڑے نے پر میرے نبی دا نام کیڈا سونا نام بڑے بڑے نے پیغمبر دے نام تو سونا نام ہی کوئی نہیں گا نام اور سب نام پیارے لگ دینے اور ایک باندھ رہندے اور سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دام اللہ تو بعد زمانے وچ ہے چرچا عام محمد دام انہوں مالو زر دی بھی تھوڑ نہیں اور کسے پاسے جان دی لوڑ نہیں اور زر مالک چاہیاں بول جاندہ جو بندا غلام محمد دام اور سونے نبی نے چیم اعلان کتاب ابو بکر نے سب قربان کتاب اور وار کے تن دیا لی راوی کتاب خوب کرام محمد دام اور دشمن بھی کول جیم آب اندام مکھ تک لیندہ دل دے بیندام کافر بھی راتیم اٹھے اٹھ کے آج سنن کلام محمد دام صلی اللہ علیہ وسلم کہندہ محمد صلی اللہ علیہ وسلم آوے کھونا کھجوراں کڑیاں پیاریاں نے کھجوراں ہی لے جاؤ نام میرے نبی نے اپنی جیب لے ہاتھ مارے آنام آپ فرماند نے یہودی میری جیب کھالیے کہندہ جیب پیچھے کوئی نہیں تے ادار لے جاؤ لوکی جنہوں ادار دیں دے ہوندہ نائی محمد صلی اللہ علیہ وسلم میں نو تینوں کون ادار دیں دائی جنہوں یہودی ادار دینوئی محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں میرے کل پیسے کوئی نہیں کہندہ کلوں پیسے دے دے آجیں پرسونوں پیسے دے دے آجیں ترسونوں پیسے دے دے آجیں یا انج سمجھلا کہندہ جدو کون او دوئی دے دے آجیں آپ ایک جورا لے لیانا میرے نبی گھر چلے گئے نا اللہ کو اکبر اللہ ایک جات یہودی بیان کردہ اجے وعدے دین باقی چیم اجے دین باقی چن اللہ دے نبی ایک دن ساڑھے بدار جو گزرے نام میں نبی پاک کنوں میں کھیا نام میں کہا محمد صلی اللہ علیہ وسلم میرے پیچھے سے رکھو نام آپ فرماندنے اجے وعدوں دین باقی ہے کہتا میں کیا وعدیاں اچھی نہیں جانتے نام ساڑھے پیچھے رکھو نام آپ فرماندنے ہونتا پیچھے کوئی نہیں گئے نام کہتا میری دکان سے بہ جاؤں پیچھے آ جان کے میں تونوں جان دیاں گا میرے نبی نوں رحم دے اندر نے بٹھا لیتا نام اور تریکھنی دیا باچھی آگور کری ہوئی ویرام چیابا نوں پتے لگے نام چیابا جمع ہونے شروع ہو گئے اللہ کو اکبر اللہ اجاز بیان کردم جیویں چیابا جمع ہونے گئے نام میں گرم ہوندہ گیا محمد نرم ہوندے گئے صلی اللہ علیہ وسلم ساڑھے مگر چار بندے آ جائیں نا بندہ تڑ جاندہ ہے کہندہ ہون گال کر پامیں کام دے ناوی ہونے ایز راوی بیان کردہ ایو زید یہودی راوی ہے کہندہ میں جناب گرم ہوندہ گیا محمد نرم ہوندے گئے نام صلی اللہ علیہ وسلم حتیٰ کہ میں کہہ دیتا نام تُسی ایک ہو جائے جڑے پیسے لے کے ویر جاندے جے مان اللہ بنو مطلب ایک ہو جائے اللہ کو اکبر اللہ حضرت عمر کوری کڑے ہوئے چھنم کہندہ سوڑے آم اور میری بات ہو گئی ہے ہونے نے کوئی بھی گل کی تھی نا میں تلوار مار کے اندھا سر توڑے قدمی رکھ دے مانگا آپ فرماندنے عمر میں نو دل دے امید تا نہیں چیم آخر دم پیسے دینے میں نو کہو محمد پیسے عطا کر دے انو کہویں وعدے تا خیال رکھنا اچھے طریقے نہ سوال کرنا اللہ کو اکبر اللہ ایک کہن لگا عمر جتے نو بہتے تو کھلک دینے پلے والا کر دے عمر کہن لگے جے میرا محمد کبھے تھے عمر پلیوں دین لی تیارے آپ فرماندنے عمر اندے پیچھے عطا کر دے ہونا حضرت عمر نے یہودی داد پڑھے ان سمجھ لگونا آپ توڑی مسیحتوں باہر نکلے ہونگے آپ فرماندنے عمر ٹھہر
ٹھہر جا عمر رک جا عمر رک جا حضرت عمر رک گئے نا آپ فرماندے نے عمر جدوں پیسے دیو 60 کلو کھجوران دے پیسے دے آدھا کر دے آجے عمر کہنے لگے سونیا او کاندے پیسے دینے نے آپ فرماندے نے عمر تو اینو دھمکی لائی چی عدالہ ہو جائے گا اللہ کو اکبر اللہ یہ خودی سنتا پہ آئے کہندہ محمد صلی اللہ علیہ وسلم لگتا ہے تسی میں ان سے آنے کوئی نہیں میں زید یہودیاں میں قرآن دے اندر پڑے آئے اس پیغمبر نو گچھے نہیں ہم دینا او پیغمبر مدھے تے واٹ نہیں پانتا نا او پیغمبر اپنی ذات دا بدلہ کوئی نہیں لیندہ نا آج تجربہ کرتا بیاسان ثابت ہو گیا سن لو اشہد ان محمد رسول اللہ سن لو سونیا زید بھی تواڈا تے کھجوراں بھی تواڈیاں میں زید بھی تواڈا کھجوراں بھی تواڈیاں اللہ دے وعدے پورے ہو گئے نا وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ پاک فرماندے نے محبوبا میں تینوں رحمت بنا کے کلیا میں تینوں لوکاں دے دکھ اٹھان والا بنا کے کلیا لوکاں واسطے کتے اللہ پاک فرماندے نے آپ قرآن اعلان کرتا ہے اللہ پاک فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ کہندے نے میں جڑا نبی تانوں کلے آئے میں جڑا نبی تانوں دتا ہے تواڈے وچوں ہی او تواڈیاں پریشانیاں نہیں ویکھ سکدا عزیز علیہ ما عنتم تواڈے دکھ نہیں ویکھ سکدا اللہ اکبر اللہ ادھر ویکھنا حضرت ثمامہ بن سال سوچن لگ پئے کہندے کی نے اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا دشمن تے نہیں کوئی انج رحم کماوندا میں گداریا شکتی پڑھوں نرمی وکھاوندا اے خلق گواہی دیندا احمد سچیار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی کہندہ لگتا ہے محمد اللہ دا نبی صلی اللہ علیہ وسلم واپس پرتے آیا نا صحابہ کہندے نے سونے چودھری پھر آ گیا جے سردار پھر آ گیا جے آپ فرماندے نے اور سردار ثمامہ ہن کی آیا کہندا میں 3 دن تانوں ویکھ کے آئے میں تہاڈا عاشق ہو گیا تہاڈا دیوانہ بن گیا میں تہاڈا غلام بننا چاہنا وا میں جانا گانو دل پچھانوں کھچا ماردا میں گا جانا دل کہندا نبی نو چھڑ کے کتھے جاویں گا محمد نو چھڑ کے کدھر جاویں گا اللہ اکبر اللہ کہندا کہ ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا میں پھر سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں کوئی گنجائش انکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی ادھر غور کرے آجے ویروں اللہ دا قرآن جو اعلان کردا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین
جڑا توانو نبی دیتا ہے او رحم دل نبی ہے او نرمیاں کرنے والا نبی ہے او شفقتاں کرنے والا نبی ہے او محبتاں کرنے والا نبی ہے اللہ اکبر اللہ اوہ جان دے ہونا مکے والے آنے میرے نبی نو مکے دے وچوں کر دیتا نا اور جتھے بندے نے عمر گزاری ہوئے اس جگہ نو چھڑنا بڑا اوکا ہوندا ہے میرے نبی نے 53 سال مکے جو گزارے نا مکے والے جان دے دشمن بن گئے وہی ویلے آ گئے میرا نبی لوگ کے مکے و مدینے چلے گئے نا وہی ویلے آ گئے 8 ہجری میرے نبی این کر کے 10,000 دانش کر لے کے میرے پیغمبر مکے والے آ رہے ہیں میرے نبی نے دعاواں کیتیاں ہویاں نے اللہ چھوڑیا کسے نو خبر نہ لگن دے یا اللہ کسے نو پتے نہ لگن دے اللہ کو اکبر اللہ میرے نبی 10,000 دانش کر لے کے آ رہے ہیں صحابہ میرے نبی دے نال نے آمینہ دلال آ رہے آئے جہانہ دا امام آ رہے آئے کل کائنات دا سردار آ رہے ہیں او آ رہے آئے جن دی شان ورگی کسے دی شان کوئی نہیں جن دے مقام ورگا کسے دا مقام کوئی نہیں اور جن دی ذات نہیں سب تو عالم جن دی بات نہیں سب تو عالم جن دا گرانہ نہیں سب تو عالم جن دا زمانہ نہیں سب تو عالم اور جن دا بیان نہیں سب تو عالم جن دا فرمان نہیں سب تو عالم اور جن دا چھینہ بھی اللہ جن دا پچھینہ بھی اللہ تے جن دا مدینہ بھی اللہ میرے مصطفیٰ رہنے اوہ اللہ دا نبی آنے آئے اللہ اکبر اللہ جن دے بارے میں کیا کرنا میرے شیخ تشریف لے کے آگئے اللہ عمر جو برکتاں فرماوے نام جن دے بارے میں کیا کرنا آگور کرے آجے دوستوں کہنے والا کی کہندہ اوہ پھرن پیر جگتے جمیں برساتی نے ڈڈیاں اداوے اداران تے پگاں وڈیاں پر روڑانو کلمام پڑا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا شہادت والی انگلی میرے پیر وانگوں شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں چند دو ٹوٹے کر کے وہاں کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو مار آیا اور نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا میرے نبی ان کر کے اپنے لشکر نو لے کے آ گئے نا 10,000 تا لشکر آپ نے اپنے صحابہ نو سمجھا دیتا نا اوہ علیحدہ علیحدہ کے بہ جاؤ نا نکے نکے گروپ بنا لو نا اگ دے علاوے جلا لو نا چھوٹیاں چھوٹیاں اگاں جلا لو نا اللہ کو اکبر اللہ صحابہ نے چھوٹیاں چھوٹیاں اگاں جلا لیاں نا ابو سفیان جڑا نبی پاک نال اج تک مخالفتاں کرتے رہے سن اج وی میرے آن والے نے اللہ پاک نے اسلام دی دولت نال مالا مال کر دینا ان کر کے بعد ٹلن واسطے نکلے نا نظراں پہ گئیاں نا بڑے لوگ بیٹھے ہوئے نے بہت بڑا لشکر بیٹھا ہے کہندے نے میں پتہ کرائیں کون نے اولے اولے آ گئے نا ادھروں حضرت عباس نکلے نا حضرت عباس نال ملاقاتاں ہو گئیاں نا کہندے نے عباس آ لشکر گندا ہے عباس کہندے نے میرا محمد فوجاں لے کے آیا بیٹھا ہے صلی اللہ علیہ وسلم حالات کو جا رہندے ایک ہو جا حالات رہندے کینے سوچا سی تو کلا جان والا ایک بندہ نہ لے کے جان والا 10,000 دا لشکر لے کے آ جائے گا کینے سوچا سی ساڑیاں بکریاں چران والا ساڑھے تی حکمران بن جائے گا این کر کے
حضرت ابو سفیان عباس کہن لگے عباس کہندے نے ابو سفیان اج مسلمان ہو جا اے تیرے حق چوں بہترین حضرت ابو سفیان کہندے نے پھر مینوں لے چلنا اللہ اکبر اللہ حضرت عباس نے نبی پاک دی خچر تے حضرت ابو سفیان نو بٹھا لیتا نا اللہ اکبر اللہ میرے مصطفیٰ دی خدمت چ لے گئے نا آپ فرماتے نے ابو سفیان مسلمان ہو جا ابو سفیان مسلمان ہو گئے اللہ اکبر اللہ دن چڑھ پیا میرے مصطفیٰ فرماتے ہیں خالد کتے آپ حضرت خالد بن ولید آ گئے آپ فرماتے ہیں خالد اگے اگے چل کے رستہ صاف کر دیں مزاحمتاں دور کر دیں حضرت خالد اگے اگے جا رہے ہیں میرے محمد پیچھے پیچھے آ رہے ہیں تے حالت پتہ ہی کہ جی تینوں کوئی رب مرتبہ دے وے تو آکڑ جا تینوں رب ہوتا دے وے تو ٹوڑ مارنا ہے تو جناب اللہ دیاں بغاوتاں کرنا ہے آج تیرا نبی کی کرتا پیا اللہ کو اکبر اللہ واقعہ کافی جن راجہ آپ نے اپنا سر جھکایا ہویا ہے راوی بیان کرتا ہے میرے نبی نے اپنا سر نیواں کیتا ہویا ہے آپ دا سر اونٹنی دے سر سے نہ لگدا پیا اونٹنی دی گردن دے نہ لگدا پیا تواضع للہ میں نو تنج لگدا پیا میرا نبی اللہ دا شکریہ ادا کر دے پہنے کہندے ہونگے یا اللہ تو لوگ لوگ کے نکلے آچم اللہ جب ہاتھے بنا کے داخل کر دیتا ہی اللہ کو اکبر اللہ میرے نبی مکہ آ گئے نا سب تو پہلے آپ حضرت ہانی دے کرے چلے گئے میرے نبی نے جا کے غسل کیتا نا اللہ دے نبی نے گرد و غبار اتارے نا سفر دیاں تھکاوٹاں دور کیتیاں نا میرے نبی نے 12 رکعتاں نماز پڑھی نا اللہ دے پاک پیغمبر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال میرے مصطفیٰ اتھو نکلے نا بیت اللہ دے اندر آ گئے نا 360 بت بیت اللہ اندر رکھ دیتے گئے چین ہر خاندان دا وکھو وک بت ہر کردہ وکھو وک بت ہر کردہ وکھو وک داتا ہر کردہ وکھو وک مشکل کشا میرے نبی بیت اللہ جو آ گئے نا آپ نے بیت اللہ نو بتاں تو پاک کیتا نا میرے نبی نے سارے بت گرا دیتے نا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر میرے نبی بت قرآن تو بعد ان کر کے میرے نبی نے بیت اللہ دی درید نو پھڑ لیتا ایک ہاتھ ادھر پایا ہے ایک ہاتھ ادھر پایا ہے بیت اللہ اچھائے مکے والے سارے جمع ہو گئے نا اللہ کو اکبر اللہ میں نوتا ایج لگتا ہے اللہ نے بیت اللہ اچھائی تا بنوایا چی مکے والے آنوں میرے نبی دے قدمہ تو کھڑا کر سکے نا میرے نبی کھڑے ہوئے نے اور غور کریا جے ویرو آمینہ دلال نے ایک ہاتھ ادھر نو پایا ہے ایک ہاتھ ادھر نو پایا ہے آپ نظر مار دے بہنے آپ فلانا میں نو گھاریاں کڑیا کردا چی آپ فلانا میرے سر چوں کوڑے سٹیا کردا چی آپ فلانا میرے راجوں کنڈے مشایا کردا چی آپ فلانا میں نو مان اللہ مجنوں تے دیوانہ کیا کردا چی اللہ کو اکبر اللہ آپ فلانا میں نماز پڑھدا چاہم میرے گلے جو صافے پاک کے مروڑے دے دندہ چینا آپ فلانا میرے صدیق نو ماریا کردا چین آپ فلانا میرے بلال نو ماریا کردا چین آپ فلانا آل یاسر نو ماریا کردا چین میرے نبی نو نظر آ رہے ہیں سارے چھرے نظر آ رہے ہیں اللہ کو اکبر اللہ ایک منے اینا دیاں صورتہ نظر آ رہی ہیں ایک منے سورہ یوسف میرے نبی دیاں کاندے چامنے آ گئی نا یوسف علیہ السلام دا قصہ چامنے آ گیا نا براما نے یوسف نو کھو دے وچ سٹ دیتا کھو کٹ کے ویچ دیتا مقداب کاندا مصر پہنچ گیا نا عزیز مصر دے کرے چلے گئے او بھی میرے آ گئے نا جوان ہو گئے نا گناہ کوئی نہیں غلطی کوئی نہیں اللہ دے نبی نو جیلاں کٹنیاں پئیاں نا 17 سال جیلاں کٹیاں نا او بھی میرے آ گئے یوسف جیلوں نکلیا ایک خواب دی وجہ کر کے اللہ نے اپنے یوسف نو وزیر خزانہ بنا دیتا کچھ ووٹ لین گئے
اللہ دا نبی ووٹ لین گیا بغیر ووٹاں تو وزیر خلا ترلے نہیں کرنے پہ ترلے کرنا لے آ رہے تھوڑے دن نے ترلے ہون لگ پہ کھنی ایویں نہ کر کر جان جی منتاں کرنے گے اسی تو آئے اسی تو آئے نوکر اسی تو آئے خادم تے ووٹ لے کے ٹھوڑا مار کے پرا سٹن کے تسی کون تے اسی کون او جی کملی ساڑھی عوام جی ہر 50 سالہ بعد بیوقوف بن جاتی دعا کرو اللہ عقل نصیب فرما اور سوچ سمجھ کے ووٹ پایا کرم یہ جڑا بل پاس کر دینے نا ان جو تیرا بھی حصہ نصیب پہ گیا دعا کرو اللہ پاک چنگے بندے دا انتخاب کرم دی توفیق عطا فرما ہمیں تڑے بادیاں نہ کٹیا کر اللہ اکبر اللہ حضرت یوسف پیغمبر نو منگنا کوئی نہیں پیا در در تے جانا کوئی نہیں پیا ترلے کرنے کوئی نہیں پینا اللہ جدو دیمتا ہے تے بغیر ترلیاں تو مدارتاں دے دیمتا ہے اللہ کو اکبر اللہ آریخ دے نہیں جب توڑے ملک دے حکمران وزیر اعظم انور کاکڑ صاحب ترلے لے کوئی نہیں اللہ نے وزیر اعظم بنا دیتا ہے وہ آج بھی بنا سکتا ہے اللہ کو اکبر اللہ ادھر غور کرے آجے یوسف پیغمبر وزیر خزانہ بن گئے نا 7 سال اللہ دے نبی نے محنتاں کیتیاں نا پھر او جناب قید سالیاں گئیاں نا حضرت یوسف نے بڑی ہی محنتاں کیتیاں عزیز مصر فوت ہو گیا نا حضرت یوسف علیہ السلام عزیز مصر بن گئے نا اللہ دا وعدہ پورا ہونے والا ہو گیا نا او کنان دے اندر قید پہ گیا پراؤ تھوں چلے تے مصر آ گئے حضرت یوسف دے سامنے آ گئے نا قرآن کہتا ہے یوسف نے چھان لیا پر براما نے کوئی نہیں چھان لیا نا کہنے لگے کتوں آئے جے حضرت جی اچھی کنانیاں کنان تو آیا تو آڑے باپ دا نام کیے ساڑے باپ دا نام یعقوب او اللہ دا نبی کنے برا جے اچھی 12 برا ایک نو بگیار کھا گیا ایک کتے جے او باپ دے کوڑے یوسف کہنے لگے اگلی باری انہوں لے کے آیا جے نام تاک اللہ دے وانگا اگلی باری بنیامین آ گئے نام حضرت یوسف نے بنیامین نو علیحدہ کر کے داد دیتا میں تیرا برا یوسفی میں چاہنا میں تینوں اپنے کو رکھ لوانا ہیلا کرن لگا مام براوا تیریاں ہی جاتا ہوں تے ہیلا کر لینا مام بنیامین کہتے ہیں آگا ہیلا کر لیں اللہ دے نبی نے بنیامین دے بورے جو پیالہ رکھوا دیتا نا وہ بھی میرے آگا قافلہ رخصت ہو رہے ہیں ان کر کے آواز لان والا آواز لان دیں یا ایتو العیر اور قافلے والیوں تسی تا ساڑیاں چوریاں کر کے جا رہے جیم تسی ساڑے جناب چوریاں کر کے جا رہے جیم عزیزے میں شردہ پیالہ لے کے جا رہے جیم تلاشیاں لیاں گئیاں نام حضرت بنیامین دے بورے جو پیالہ باہر آ گیا نام تے سارے برا کہنے لگے جے بنیامین چوری کی تیئے تیندہ برا یوسف ایمان اللہ چوریاں کرتا سی استغفر اللہ ہن ذرا غور کرو سامنے عزیز مصر حضرت یوسف کہندے نے دل جو آکھیا یار اجے بھی مینوں نہیں چھڑیا اجے بھی مینوں نہیں چھڑیا جے 40 سال لنگ گئے اجے بھی میرے بارے دل صاف نہیں کیتا جے گل لمبی نہ ہو جاوی روم او بھی ویلے آ گئے نا بنیامین نو یوسف نے رکھ لیتا نا او بھی ویلے آ گئے تیسرا پھیرا لگا یوسف دا دل جانتا ہے یا اللہ میں راز کھول دے وانا اللہ کہندے نے یوسف میں پلاننگ کردا ہاں مینوں پتہ راز کدوں کھولنے نے میں اپے تینوں دس دیواں گا نا تیسرا پھیرا وجانا حضرت یوسف اندروں دعاواں کر رہے نے اللہ چونے کیڑا ویلا آئے گا نا اللہ کہندے نے یوسف گھبراویں نا اج ویلے آ چکے نے اج فراقیاں دور ہو جان گیاں اج جدائیاں مک جان گیاں حضرت یوسف دے سامنے اے سارے برا کھڑے ہوئے نے کہندے نے اے عزیز مصر اگے یوسف دی جدائی جو ساڈا باپ نبی نہ ہو گیا ہے چاہے باپ دی آنکھاں
چلیاں گئیاں نے ان تو بنیامین رکھ لیتا معلوم ہوندہ چھاڑا باپ فوت ہو جائے گا اللہ اکبر اللہ اینا دو چار باری حضرت یوسف دا نام لیتا نام تے اللہ نے آرڈر دے دیتے اے میرے یوسف ہون ذرا بولنا ہون ذرا اینا دے سامنے اپنا راز کھولنا اللہ دا نبی بولنے لگا حال علمتم ما فعلتم بھی یوسف اور یوسف کر دے جے میں نو دسو تسی یوسف دے نال کیڑا سلوک کیتا سی اینی گل سنی نا اینی گل سر چو ٹھنڈا پانی پہ آگے تے کہنے لگے ساڑھا باپ اللہ دا نبی ساڑھا باپ اللہ دا نبی ہے تے صبح و شام دے تے خبرہ سمان دیا نازل ہو دیا نے صبح و شام جبریل وہی لے کے آنگے نے 40 سال لنگا نے آج تک اللہ نے ساڑھے باپ رو نہیں نسیا اسی یوسف نال کی کاروائی کی تھی تے عزیز مصر نو کیوں پتہ لگا نالینا اللہ دے نبی نے حضرت یوسف علیہ السلام نے اپنے منہ تو کپڑا گرا دیتا نام تے حسن یوسف جی حسن یوسف تا نہیں بدلے آچی نام یوسف دے چرے دلشکار تا نہیں بدلے چنم آپ فرمان دینے میری ملاقاتاں یوسف نہ لوئیاں میں یوسف نو ویکھے آتے میں نو انج لگتا ہے اللہ نے وانڈ کے عطا حسن کلے یوسف نو عطا فرما دیتا ہے حسن تو یہ سی نا تے کہنے لگے تا اپنا یوسف لگتا ہے ایتا باپ ورگا لگتا ہے انتا یوسف کیا تو ایتا یوسف تا نہیں ہے یوسف کہندا نا یوسف و آدھا اخیم میں یوسف تے آ میرا پڑا اینا سنیا تے این کر کے کمب گئے پیران تھلو زمین لائن نکل گئی نا زمین ہل گئی نا اے یوسف بادشاہ کی میں بن گیا عزیز مصر کی میں بن گیا کالتا سے بچہ سی اسی انہوں پھوچو چٹے آپ اسی انہوں بیچ دیتا نا آج جناب بادشاہ بن کے سامنے آگے آئے وہ دو بچہ سی مار گٹ کے جان چھڑا رہی سی آج بادشاہ بن گیا آج فوجہ والا بن گیا ہے آج طاقتہ والا بن گیا ہے آج سانوں کون بچائے گا آج گھن گھن کے بدلے لگے گا آج ساڑھے نانی پر لگے گا آپس چوں گلہ کرتے پہنے تے اللہ تا نبی پر آمن والے ویکتا حضرت یوسف علیہ السلام بولے نا لا تسریب علیکم اليوم پر آؤ سن لو میں بدلے لین والا نہیں گانا میں تا معاف کرنے والا ہوں اور پر آؤ سن لو میں تنہوں سارے آنوی معاف کر دیتا گلہ معافی نہیں کیتا جاؤ کرانوں ٹر جاؤ اپنا قوم قبیلہ لے کے آ جاؤ نا میں تنہوں مصر چو آباد کر دے گا تسی میں نو جناب کروں کٹیا میں تو انہوں جگہ دے گا اللہ اکبر اللہ ایتر غور کریو میرا گل مکن لگیوں میرے نبی دے سامنے سارا نشکہ چلتا پیا نقشہ آرے آئے میرے نبی بیندے پہنے سامنے مکے والے کھڑے ہوئے نے آپ بیندے پہنے ایک کوئی چاچے دا منڈا ہے کوئی بابے دا منڈا ہے کوئی خاندان والا ہے کوئی رشتہ دار والا ہے کوئی کیڑا ہے کوئی کیڑا ہے میرے نبی نے ان کر کے ہاتھ بلند کی تنم آپ فرماتے ہیں لا تسریب علیکم اليوم مکے والے ہو چھوڑ لو اور میرے خاندان والے ہو چھوڑ لو رشتہ داروں چھوڑ لو میرے قوم قبیلے والے ہو چھوڑ لو جی میں یوسف پیغمبر نے اپنے برانو معاف کیتا میں محمد نے تو معاف کیتا اویون دی ایک اکیلی جان سی اون دا دشمن سارا جہان سی بچ مٹھی تے سچی زبان سی تائیوں سارے جہان پر چھا گیا تو آڈا نبی ایک ہو لیا رحمت اللہ کے آیا کہ اپنے نہیں بگانیاں نوی معاف کر دیتا تو آدھے برانوں معاف نہیں کر سکنے تو اپنے رشتہ دار نو معاف نہیں کر سکنے تو اپنے عزیز نو معاف نہیں کر سکنے اور معاف میرے نبی فرمان دینے ما داد اللہ عبدن بیافن اللہ عزم جڑا کسی نو معاف کر دے اللہ انہوں دنیا تے عزتہ عطا فرما دینے
معاف کرنے والا عزت پا جاتا ہے اور بدلہ لینے والا بندہ نا اللہ جانتا ہے ویسے اسلام نے بدلے دی اجازت دیتی ہے لیکن بدلہ لینے والا بندہ برابر تو رہ جانتا ہے پر جڑا معاف کر دیندہ ہے نا اللہ جانتا ہے انہوں اللہ دنیا تے بھی عزت دیندے تے اگلے جہان بھی عزت عطا فرما دے میرے نبی فرماتے نے آخری گل سن لو جڑا بندہ حق تے ہو کے کسی نو معاف کر دیندا جھگڑا چھڑ دیندا رولا چھڑ دیندا رپا چھڑ دیندا سرکار فرماندے نے سن لو میں محمد تو ضمانت دے کے جا رہا ہوں اس پیغمبر دی ضمانت تے جندیاں گارنٹیاں اللہ نے آپ عطا کر دتیاں نے قرآن کہندا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى سن لو میرا نبی آپ دی مرضی نال نہیں بولدا اصل جو جڑا میرا نبی گارنٹی دے رہا ہوندا میں رب گارنٹی دے رہا ہوں آپ فرماندے جڑا حق تے ہو کے جھگڑا چھڑ دیندا ہے رولا چھڑ دیندا ہے میں محمد نو جنت دے وچ کوٹھی دی ضمانت دے کے جا رہا ہوں کوئی لوگوں کو انشاءاللہ کوٹھی اور جی میں داڑھی رکھنا سنت تے رفع الیدین کرنا سنت تے دوسریاں سنتاں نے او میں پرانو رشتہ دار نو خاندان والے نو بیلی سجن نو معاف کرنا بھی سنت تے اللہ پاک سے توفیق عطا فرمائے میرے شاہ محترم تشریف فرمائے اللہ میرا تواڈا سارے دا بھلا فرمائے اللہ پاک ساڈا بیٹھنا قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ